السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدا عبده ورسوله۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ رب هب لي من الصالحين۔ اللہ کا اللہ جہان دا مالک ہے، او دے حکم دی سب تعمیل کر دے۔ اللہ کا اللہ جہان دا مالک ہے، او دے حکم دی سب تعمیل کر دے۔ او دے سامنے عرض ہے دن راتی، سب حاکم محکوم وکیل کر دے۔ تے جی دی او چاوے او عرض منظور کرے، جی دی چاوے او رد اپیل کر دے۔ تے او دے سامنے کوئی نہیں بول سکدا، جو چاہے او رب جلیل کر دے۔ مختصر حمد و ثنا تو بعد بے شمار درود و سلام آقا کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی واسطے دعا ہے کہ اللہ تعالی میری اور تھوڑی طرف روزہ انور تے کروڑ ہاتھ روتی برخا برسائے۔ ناظرین محترم، ماہ شبان دا آج تیسرا خطبہ جمعۃ المبارک ہے، اور انشاءاللہ
ایک جمعے تو بعد رمضان المبارک دی آمد اور اہل ایمان دی خوشی اور اہل ایمان دی مغفرت دا مہینہ آ رہے ہے، لیکن میں اج دے خطبہ جمعہ المبارک دے اندر کچھ گزارشات عقیدے دے حوالے نال میں کرنا چاہنا کہ اللہ پاک نے انسان نو نعمت دے طور دے اتے اولاد عطا فرمائی ہوندی ہے، اور اس اولاد دے تربیت دے اصول اللہ پاک نے قرآن پاک دے اندر اور سونے محمد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے حدیث سے اندر بیان کیتے ہیں۔ قرآن پاک دے اندر اللہ پاک نے فرمایا انما اموالکم و اولادکم فتنہ، اور دنیا کائنات دے لوگوں مال اولاد تواڈے واسطے فتنہ ہے۔ پھر اللہ پاک نے قرآن پاک دے اندر فرمایا یقولون ربنا ہب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین وجعلنا للمتقین اماما۔ اللہ پاک نے فرمایا اولاد جیڑی ہے تواڈی اکھاں دی ٹھنڈک ہے، یعنی کہ اکھاں دی ٹھنڈک بھی ہے، اولاد فتنہ بھی ہے، چیز ایک ہے لیکن اسباب دو نے، اور یہ وجہ یہ ہے کہ اچھی تربیت کرو گے تو اولاد تواڈیاں اکھاں دی ٹھنڈک بنے گی، اگر تربیت اچھی نہ کیتی تو یہی اولاد تواڈے واسطے فتنہ بن جائے گی۔ مثال دے طور تے ایک بچہ ہے، گھر دے اندروں والدہ نواندی ہے، تواندی ہے، اچھا لباس پہناندی ہے، مسجد اندر بھیجدی ہے، کہندی ہے پتر رستے دے اندر کھیلنا ہے، وڈیاں دا احترام کرنا ہے، سلام لینا ہے۔ بچہ نماز بھی پڑھدا ہے، بازار اندر کھیلدا ہے، جدوں بزرگ لنگ دے نے دوڑ کے سلام لیندا ہے السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ، تے بزرگ بڑی خوشی نہ سلام لے کے تے سر تے ہاتھ پھیر کے کہندا ہے بچہ کسے چنگی نسل دا ہے، بچہ کی ہے چنگی نسل دا ہے، بلکہ انہیں نسل ویکھی نہیں، پتہ نہیں کیڑے گھر دا ہے، کتھوں دا ہے، کی برادری ہے، کی قبیلہ ہے، نہیں، لیکن تربیت دی وجہ نہ وہ کہہ رہا ہے کہ اچھی نسل دا بچہ ہے۔ ایک بچہ ہے کپڑے بھی گندے نے، تربیت بھی کوئی نہیں، بازار اندر پھردا ہے، کھیلدا پھردا ہے، بزرگ ننگ دے نے گالیاں دیندا پھردا ہے، مٹی سٹدا پھردا ہے، تے بزرگ کہندا بھی اے چنگی نسل دا نہیں، نسل ویکھی نہیں، پتہ نہیں کیڑا قبیلہ ہے، کیڑی برادری ہے، کیڑے محلے دا ہے، کیڑی گلی دا ہے، لیکن تربیت نے دسیا ہے کہ اے دی تربیت اچھی نہیں۔ میرے بھائیو سانو ساڑیاں اولاداں دے اندروں لوگ ویندے نے کہ انہاں دے والدین کنج دے نے، انہاں دے وڈیرے کنج دے نے، انہاں دا قبیلہ کیویں دا ہے، انہاں دا خاندان کنج دا ہے۔ ساڑیاں اولاداں تو ساڈا پتہ چلنا ہے کہ وڈے کنج دے سن۔ اگر تربیت اچھی کرو گے تے تانوں لوگ دعاواں دین گے، تربیت اچھی نہیں کرو گے تے لوگ دعاواں نہیں دین گے۔ آئیے میں ایک بنیادی 5 اصول بیان کرنا چاہنا کہ اولاد دی تربیت کنج ہو سکتی ہے، اچھی تو اچھی تربیت انسان کنج کر سکتا ہے۔ پہلے نمبر اتے اللہ پاک دے گے دعا کرنی ہے کہ اللہ پاک نیک اولاد عطا کرے۔ کدے کے دعا کرنی ہے؟ اللہ پاک دے کے دعا۔ آئیے میں چند گزارشات کرنا چاہنا، اصولاں تے ذرا توجہ رکھنا۔ میری دعا ہے کہ اللہ پاک ساڑیاں اولاداں نوں نیک بنائے، اللہ ساڑیاں اکھاں دی ٹھنڈک بنائے، اللہ جنہیں بر وقت جمعہ پڑھن واسطے آئے نے اللہ انہاں تے اپنی خاص رحمت دا نزول فرما، اللہ انہوں سریع نجات بنا۔ آئیے تہاڈے تے میرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم تے اللہ پاک نے قرآن پاک نازل فرمایا ربی حب لی من الصالحین ابراہیم
ابراہیم علیہ السلام نے اللہ پاک دے کے دعا کی تھی اللہ مینوں پتر چاہیے تے نیک چاہیے دعا کی دے کے تھی اللہ پاک دے کے منگیا کی دے کولو اللہ پاک دے کولو منگیا او میرے افیرا ہے اور نوجوان منگنا ہی تھے اللہ پاک دے کولو منگنا ہی آئیے میں قرآن پاک دے اندر پڑھیا ہے سیدنا ابراہیم علیہ السلام دی شادی ہوئی ہے آپ نے شادی تو بعد دعا کی تھی ربی حبلی من الصالحین اللہ نے ایک پتر چاہیے 1 سال دعا کی تھی 2 سال دعا کی تھی 10 سال دعا کی تھی 20 سال دعا کی تھی میرے بھائیوں 50 سال دعا کی تھی 50 سال تو بعد 70 سال دعا کی تھی 80 سال دعا کی تھی اور دنیا کہنا دے لوگو اج نوجوان دی شادی ہو جائے نکاح تو بعد کہنے مولوی صاحب دعا کرو اللہ پاک اولاد دے تے نیک دے 1 سال گزر گیا 2 گزر گئے 3 گزر گئے زیادہ تو زیادہ صبر کیتا 5 سال گزر گئے 5 سالاں تو بعد رب دا در چھڑے آئی تے درباراں دی طرف ٹر پینے رب دا در چھڑے آئی توید تاگیاں دی طرف ٹر پینے رب دا در چھڑے آئی دمہ والے پاسے ٹر پینے کیونکہ عقیدہ نہیں رہا کہ رب حبلی من الصالحین کہ اولاد دین والا کون ہے میرا رب ہے سیدنا ابراہیم علیہ السلام دعاواں کر دے جا رہے نے دعاواں کر دے جا رہے نے اور بہنا نہ چھڑیا کھانا کیتا ہے اولاد ایسا انمول جناب تحفہ ہے جنا رب تو علاوہ کوئی نہیں دے سکتا ہے اولاد ایسی نعمت ہے جنی رب تو علاوہ کوئی نہیں دے سکتا ہے ابراہیم علیہ السلام دعاواں کر دے رہے نے 86 سال گزر گئے 86 سال اور دنیا کے نادے لوگوں بندہ بڑا پیندر چلے جاندہ ہے ویلا اندر سفیدی آ جاندی ہے جناب گوشت ہڈیاں چھڑ جاندہ ہے لیکن ابراہیم علیہ السلام دا کیدہ کیے اللہ 86 سال بعد بھی دینا ہی تے توں دینا ہے یا اللہ 100 سال بعد بھی دینا ہے اللہ سونیاں توں دینا ہے تیرے تو علاوہ کوئی اولاد نہیں دے سکتا عقیدے دا بڑا اہم رہو رے اولاد دی بنیاد فرمایا ربی حبلی من الصالحین بہنا نہ چھڑیا کر عقیدہ ہے بہنا نہ چھڑیا کر رب دا دوارا ہے بہنا نہ چھڑیا کر اللہ پاک دا در کیونکہ رب تو علاوہ کوئی نہیں جے دین والا ہے جے دیوے تے دیندار اللہ نی او جے دیوے تے دیندار اللہ نی رکھو سندیوں تے تسلانی او دا گھٹ کے پھڑلا پلانی تیرا ہو جاوے گا بیڑا پار نی ایک دن مر جانا اللہ پاک نے نال یاری لگانی ہے اے اولاد دی تربیت دے اندر بڑا اہم کردار ہے کہ رب کو لو منگنا ہے جدو سی منگن دے اندر شرک لے کے اونے ہوئے جدو سی منگن دے اندر رب دا در چھڑ دینے ہوئے جدو سی منگن دے اندر رب دا دامن چھڑ دینے ہوئے پھر رب اولاد تے دیندہ ہے پر نیک اولاد نہیں ہوندی کیونکہ ساڑیاں دعاواں اندر شرک ہوندہ ہے ساڑیاں جناب مناجات دے اندر شرک ہوندہ ہے اسی رب نو رب نہیں منے ہوندہ ہے جیدی وجہ تو اولاد ساڑی نافرمان بن دیئے جیدی وجہ تو اولاد ساڑی سانو تھان تھان تے ذلیل کر دیئے نہیں دعا کرنی ہے ربی حبلی من الصالحین آئیے دا مطلب اے نہیں کہ کسے کو دعا نہیں کروانی دعا بھی اللہ تعالیٰ دے بندیاں دے کونوں کروانی ہے دعا بھی ولیاں کونوں کروانی ہے پر آپ خود بھی دعا کرنی ہے اللہ مینوں پتر چاہیے تے نیک چاہیے اللہ اولاد چاہیے تے نیک چاہیے اللہ ایسی اولاد چاہیے جڑی اکھیاں دی ٹھنڈک بنے آئیے جناب میں ایک واقعہ نقل کرنا چاہنا ہے صوفی عبداللہ رحمت اللہ علیہ ماموں کانجن دے بہت بڑے محدث گزرے نے
अज भी उन्हां दा दारा जनाब दुनिया ते मौजूद है। एक दिन एक शागिर्द ने दावत की थी कि साजी मेरे घर के अंदर आओ, मैं तुम्हारी दावत करना चाहना है। टाइम तय हो गया ते बुजुर्ग घर के अंदर पहुंचे ने। शागिर्द ने खाना पेश किया, साजियां खाना खाता है। खाना खा के कहन लगे साजी तुसी हदीस से बहुत बड़े इमाम जे, तुसी अल्लाह पाक दे वली जे, दुआ करो अल्लाह पाक मैनू पुत्र अता करे। तुसी दुआ करो, नेक आदमी जे सूफी अब्दुल्ला रहमतुल्लाह अलैह अब बुजुर्ग जानते होंगे जेड़े बड़े ने जनाब अल्लाह पाक दे बड़े ही नेक ते अल्लाह पाक दे बहुत ही आला किस्म दे वली। मैं कहना कि मैं उन्हां दी बाज रवायात और बाज ऐसी गुफ्तगू सुनी है जिवें रब नूं कहंदे जांदे रब उवें करदा जांदा है। ये रब दे बंदे दी निशानियां ने। जनाब सूफी अब्दुल्ला रहमतुल्लाह अलैह कहन लगे तू आलमे दीन है? फरमाया हाँ। फरमाया दुआ खुद कर नहीं साजी दुआ तुहाडे कोलों करानी है। कहंदे चलो ठूंदू कर मस्जिद के अंदर चलिए। मस्जिद के अंदर चले गए, मस्जिद के अंदर जाके नमाज पढ़ी। फरमाया मिंबर उत्ते बैठ जाए। शागिर्द कहंदा साजी मैं मिंबर उत्ते क्यों बैठा? तुसी मेरे उस्ताद मुहतरम जे, हदीस दे इमाम जे। साजी कहन लगे पुत्र चाहिदा कि नहीं चाहिदा, नेक औलाद चाहिदी कि नहीं चाहिदी? फरमाया हाँ साजी औलाद ते चाहिदी है। फरमाया फिर मिंबर दे उत्ते बैठ के मैनू तकरीर सुना ते रब दी तौहीद सुना है। शागिर्द मिंबर उत्ते बैठ गया है, खुतबा पढ़ रहा है अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। जनाब तौहीदियां याद पढ़ता जा रहा है। ज़हाबा जनाब तबारकल्लज़ी बियदिहिल मुल्कु व हुवा अला कुल्ली शैइन क़दीर अल्लज़ी खलक़ल मौत वल हयात लियब्लुवकुम अय्युकुम अहसनु अमला व हुवल अज़ीज़ुल गफूर। शागिर्द तकरीर कर रहा है ते सूफी अब्दुल्ला रहमतुल्लाह अलैह कहंदे ने अल्लाह सोनिया तेरा बंदा तौहीद बयान कर रहा है, वेख कुरान पाक पढ़ रहा है। अल्लाह इनू पुत्र क्यों नहीं दिंदा है? अल्लाह इनू औलाद क्यों नहीं दिंदा है? मैं कुर्बान जावां सूफी साहब आसमानां दी तरफ आ चुके आई। अल्लाह कुरान भी सोना पढ़दा ही, अल्लाह तौहीद भी चंगी बयान कर दई, अल्लाह मनन वाला भी तैनू है, अल्लाह इनू औलाद क्यों नहीं दिंदा है? सूफी साहब गुफ्तगू फरमाई, तकरीर खत्म हो गई। मेरे रब ने करम कीता ते शागिर्द नू नेक औलाद अता फरमाई है। ए मेरे भाइयों आ स्टाइल है बुजुर्गों का। और बुजुर्ग कोई नहीं दिंदे, दिंदा रब है। बुजुर्ग दुआवां करदे ने, रब दे अगे इंतशावां करदे ने। अल्लाह पाक ने औलाद दे छड़ी है। आइए जनाब मैं सो के जाना चाहना है और दुनिया कहना दे लोगो अल्लाह पाक तो अलावा कोई नहीं जड़ा औलादां दे देवे। ए सैयदना इब्राहीम अलैहिस्सलाम ने। आइए कुरान पाक दा एक होर मैं मुकाम पढ़ना चाहना है। और बड़ी जल्दी नौजवाना दिल छड़न वाले है और बड़ी जल्दी 10 साल के अंदर ही मायूस होने वाले है। 15 साल अंदर ही अपने रब नाल बिगाड़ पाने वाले है। 15 साल अंदर ही रब नाल रिश्ते तोड़न वाले है, रब दे गिले करने वाले है, रब दे शिकवे करने वाले है। काश के तू रब दा कुरान पाक बने। अल्लाह पाक ने फरमाया बिस्मिल्लाहिर रहमानिर रहीम काफ या ऐन साद ज़िक्र रहमति रब्बिका अब्दहु ज़करिया इज़ नादा रब्बहु निदाअन खफिया क़ाल रब्बी इन्नी वहनल अज़्मु मिन्नी वश्तअलर रअसु शैबन वलम अकुन बिदुआइका रब्बी शक़िया। दूसरे पैगंबर ने जनाब ज़िक्रिया अलैहिस्सलाम अल्लाह पाक दे अगे दुआवां करदे ने। दुआवां करन दा स्टाइल कैसा ही? एक दिन बैठे ने, उम्र कितनी हो चुकी है? 80 साल उम्र हो चुकी है। और मेरे भाइयों 80 साल उम्र हो चुकी है ते जनाब ज़िक्रिया अलैहिस्सलाम कह की रहने जनाब इस तरह अपना हाथ मुबारक लिया है, इंज अपनी दाढ़ी मुबारक पकड़ी है। कहते ने काल रब्बी इन्नी वहनल अज़्मु मिन्नी
عني واشتعل الراس شيبا ولم أكن بدعائك ربي شقيا. اج داڑھی پھڑ کے تے کہندے کینے اللہ تو جاننا ہے میرا ہن گوشت ہڈیاں چھڑ چکیا ہے. اللہ تو جاندا ہے آ دیکھ میری داڑھی دے اندر شیبہ ہے. اللہ چٹے والا چکے نے ولم اکم بدعائک ربی شقیہ. اللہ میری 80 سال کی اللہ 100 سال ہو جائے اللہ 100 سال تو میں اتے چلا جاواں مینوں پتہ ہے مالکا دعاواں بھی تو سننا ہے تے اولاداں بھی تو دینا ہے. اللہ مینوں پتہ ہے تیرے تو علاوہ اولاداں دین والا کوئی نہیں. سیدنا زکریا علیہ السلام دعاواں کر رہے نے پھر اللہ پاک نے زکریا علیہ السلام دیا دعاواں نو سنیا ہے. فرمایا یا زکریا انا نبشرک بغلام اسمہ یحییٰ ولم نجعل لہ من قبل سمیہ. اللہ پاک نے فرمایا زکریا تیرا عقیدہ ہے کہ 80 سالاں تو بعد بھی دین والا ہے تے اللہ پاک دین والا ہے. زکریا تیرا عقیدہ ہے تے 100 سال تو بعد دین والا بھی تے میرا اللہ ہے. ہڈیاں گوشت چھڑ جان بڑھاپا چھا جائے اولاد ہون دے سارے سلسلے مک جان اللہ میں جاننا تو دین والا ہے. اللہ پاک نے فرمایا یا زکریا اے زکریا علیہ السلام جی انا نبشرک بغلام اسمہ یحییٰ اسی تینو یحییٰ علیہ السلام عطا کرنا ہے. اللہ پاک نے یحییٰ علیہ السلام عطا کیتے لم نجعل لہ من قبل سمیہ. اللہ پاک نے فرمایا زکریا کلا پتر ہی نہیں نالے پتر بھی ہے تے نالے نبی بھی عطا کیتا ہے. پتر بھی عطا کیتا ہے تے نبی بنایا ہے. ایسا عقیدہ لے کے ہونا ہے شادی تو بعد عقیدہ کی ہوئے کہ اللہ تو علاوہ اولاد دین والا اللہ تو علاوہ اولاد دین والا کوئی نہیں ہے. اللہ تو علاوہ التجاواں سنن والا کوئی نہیں ہے. اور دنیا کے نادن وہ ربی حبلی من الصالحین. اللہ پاک دے کو دعاواں کرنیاں نے کہ اللہ تو علاوہ اولاد دین والا کوئی نہیں. اولاد دی تربیت دے اندر جناب پہلا اہم موضوع ہے کہ جناب اللہ تو علاوہ کسے کو نہیں منگنا اللہ تو علاوہ کسے نے گیند جہاں نہیں کرنی. اور میرے اللہ جیا نہیں ہور اور میرے اللہ جیا نہیں ہور جے تم بن جاویں منگتا اس دا آوے نہ تینوں تھوڑ. میرے اللہ جیا نہیں ہور میرے اللہ جیا نہیں ہور. رزق تو آندا کھاویں بندیا گیت کسے دے گاویں بندیا. رزق تو آندا کھاویں بندیا گیت کسے دے گاویں بندیا. سب دا داتا عرشاں اُتے سب دا داتا عرشاں اُتے تو لبدا پھرے لاہور. میرے اللہ جیا نہیں ہور میرے اللہ جیا کوئی نہیں. آئیے جناب فرمایا ربی حبلی من الصالحین. 3 باتاں یاد رکھنیاں نے. اولاد منگنی ہے تے اللہ پاک دے کولوں اولاد منگنی ہے تے اللہ پاک دے کولوں منگنی ہے. دوسرا سن کی ہے کہ آپ خود منگنی ہے. جنوں تکلیف ہے انہوں پتہ ہے کہ مینوں کنے کی تکلیف ہے. لوگاں کولوں بھی دعا ضرور کراؤ کوئی شک نہیں لیکن آپ خود اللہ پاک دے کولوں منگنا ہے. تیسرے نمبر تے منگنی ہے اولاد تے نیک منگنی ہے. ربی حبلی من الصالحین. اللہ نیک اولاد دینی ہے. آئیے جناب ہن دوسرا پہلو میں بیان کرنا چاہنا ہے. اولاد دی تربیت دے حوالے نال دوسرا سن کی ہے کہ اللہ تعالیٰ دے کولوں دعاواں کیتیاں نے. ہن اللہ پاک نے بیٹا عطا کیتا ہے بیٹی عطا کیتی ہے. اے دے اندر تقسیم نہیں رکھنی. اور دنیا کائنات دے لوگوں رب نے بیٹا عطا کیتا ہے. بازار اندر مٹھیاں ونڈدا پھردا ہے. رب نے بیٹا عطا کیتا ہے. لوگاں نوں ٹیلی فون کر کر کے دس رہا ہے مٹھائیاں تقسیم ہو رہی نے لیکن رب نے بیٹا دیتا ہی تیری تربیت
کوئی نہیں. رب نے خوشی دیتی ہے کرنا کی ہے. اور دنیا کہنا دے لوگو رب نے بیٹا دیتا ہے تے ہن حقیقت کرنا ہے 7ویں دن. نبی علیہ السلام دا مسنون طریقہ ہے. آپ نے فرمایا تسی بچے دا حقیقت نہیں کر دے. بچے دی جان رب دے ہاں گروی پئی رہندی ہے. بچے بیمار کیوں ہوندے نے؟ اے دا جناب حقیقت کوئی نہیں ہویا ہے. بچہ بیمار ہو گیا ہے, لوگوں کو دم کرواندا پھردا ہے, ڈاکٹراں کو دوائیاں لیندا پھردا ہے, پر حقیقت کرن دی جناب سوچ نہیں آئی. مٹھائیاں تقسیم کردا ہے, خوشیاں مناندا ہے, پر 7ویں دن حقیقت کرن واسطے تیار نہیں. میرے بھائیو 7ویں دن حقیقت کرنا ہے. اللہ پاک نے بیٹی دیتی ہے تے تاں خوشی دا اظہار کرنا ہے. اے نہیں کہنا کہ میرے گھر اندر سونو حسد آ گئی ہے. میں اگلے دن بھی ایک نوجوان نو ویکھیا ہے, گھر دے اندروں فون آ رہے ہیں, فون سنیا تے فون بند کر دیتا ہے. میں کہا جناب جی کی ہویا ہے؟ فرمایا گھر دے اندر بیٹی پیدا ہو گئی ہے. جناب اکھیاں دے اندر آنسو آن لینے. میں کہ یار دے اندر کیڑی گل ہے؟ رب دی رحمت ہے. فرمایا پتہ نہیں میرے گھر والی کنج دی ہے بیٹیاں ہی پیدا کیتی آ رہی ہے. جناب اس طرح دے گلے شکوے کردا پیا ہے. او نانا رب بیٹا دے وے تاں وی خوشی دا اظہار کرنا ہے, رب بیٹی دے وے تاں وی خوشی دا اظہار کرنا ہے. لوگ کہندے نے کہ بیٹیاں دے نال نسلاں چلدیاں نے, بیٹیاں دے نال بندے دا نام روشن رہندا ہے. غلط گل ہے, شیطانی وسوسہ ہے. اور دنیا کہنا دے لوگوں بیٹیاں نال بھی وراثتاں چلدیاں نے, بیٹیاں دے نال بھی بندے دا نام روشن ہوندا ہے. تواڈے تے میرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ پاک نے قرآن پاک دے اندر فرمایا ہے. جناب ابراہیم علیہ السلام نبی علیہ السلام دے بیٹے دنیا چھٹ کے جا رہے نے. مشرکین مکہ کہہ رہے نے لو جی ہن نسل نہیں چلے گی, نام مک جائے گا. فرمایا بسم اللہ الرحمن الرحیم انا آتیناک الکوثر فصلی لربک وانحر ان شانئک هو الابتر. اللہ پاک نے دسیا سونیا پریشان نہیں ہونا, بیٹیاں میں 4 عطا کیتیاں نے, تیرا جناب نسب نہ میں انجدہ رکھاں گا. ورفعنا لک ذکرک, قیامت تک دنیا تیرا تذکرہ کرے گی, قیامت تک دنیا تیرا تذکرہ کرے گی. بیٹیاں اللہ پاک دی رحمت ہوندیاں نے. اور دنیا کہنا دے لوگو نبی رحمت صلی اللہ علیہ وسلم نو اللہ پاک نے 4 بیٹیاں دیتیاں نے. بیٹے دے کے بچپن دے اندر لے لینے, لیکن میرے رب نے ثابت کیتا ہے کہ سونیاں بیٹیاں رب دی رحمت ہوندیاں نے, بیٹیاں والدین دی وراثت ہوندیاں نے, بیٹیاں والدین دی عزت ہوندیاں نے, بیٹیاں والدین دا نسب ہوندیاں نے. آئیے آقا کہنا جناب محمد صلی اللہ علیہ وسلم آج بھی دنیا ہوتے آپ دا نام گونج رہا ہے, آپ دا نسب موجود ہے. آپ دے نسب دے اندروں قیامت دے قریب ماں مہدی بھی رحمت اللہ علیہ آنگے, ماں مہدی بھی دنیا ہوتے آنگے. آپ دا نسب نامہ بھی چھلدا رہے گا, آپ دیاں تعریفاں بھی چھلدیاں رہن گیاں. سانو دسے زمین آسماناں نے, سانو دسے زمین آسماناں نے, ساڈے نبی دیاں اونچیاں شاناں نے. سانو دسیا زمین آسماناں نے, تواڈے نبی دیاں اونچیاں شاناں نے. گواہی دیندیاں ساریاں زباناں نے, ساڈے نبی دیاں اونچیاں شاناں نے. گواہی دیندیاں 5 اذاناں نے, ساڈے
نبی دیاں اونچیاں شاناں نے۔ آئیے جناب جدو اللہ پاک نے اولاد عطا کرنی ہے ایدہ حقیقہ کرنا ہے، ایدہ حقیقہ کرن تو بعد جناب اے تقسیم نہیں رکھنی بیٹے دی خوشی لاگے بیٹی دی خوشی لاگے نانا جے رب دیاں رحمتوں تے راضی ہوئے گا اللہ پاک بیٹی کو بھی بڑے بڑے کھم لے گے، اللہ پاک تیرا ذریعہ نجات بنا دے گا۔ آئیے جناب ہن میں تیسرا تے اہم اصول بیان کرنا چاہنا ہے۔ ہن اللہ پاک نے بیٹا بیٹی دے چھڑے آئے ہن حقیقہ ستویں دن کرنا ہے، ہن ایدہ نام بھی رکھنا ہے۔ میرے حویرہ ہے آج رکھ اسلامی تعلیمات واللہ ہے اے میں گلے نہ کرے کر اولاد میرا کہنا نہیں من دی، اے میں شکوے نہ کرے کر اولاد میرے کہن کار دے اندر نہیں، اور تو اپنے رب دے کہن کار اندر نہیں، تو رب دیا مننے تے رب تیری اولاد نو تابعدار بنائے ہے، تو رب دے احکام مننے رب تیری اولاد نو تیری ٹھنڈک بنائے، تو رب دے احکامات دے اتے چلے، رب تیری اولاد نو تیرے واسے نعمت بنائے، معاشرے دے اندر عزت تے وقار دا اصول بنائے۔ آئیے جناب ہن بچے دا نام رکھنا ہے، بچہ پیدا ہویا ہے جڑے نمازی نے مولوی صاحب نو فون کر دینے مولوی صاحب اللہ پاک نے بیٹا دیتا ہے ماشاءاللہ جی اللہ پاک نے ایک بنائے، حافظ جی نام کی رکھیے عبداللہ نا رکھ لو، عبد الرحمن رکھ لو، ابو بکر صدیق رکھ لو، عمر رکھ لو، عثمان رکھ لو، علی رکھ لو، طلحہ رکھ لو، زبیر رکھ لو۔ کہندہ حافظ جی یہ سارے سنے نے، یہ سارے سنے نے، کوئی وکھرا جا نام ہوئے نا وکھرا جا چل بندیاں دے نا نہیں رکھنے چیزاں دے رکھ لا، ٹریکٹر رکھ لا، تھریشر رکھ لا، وکھرا ہو جائے گا نا ملک نالوں۔ نہیں نہیں نہیں، نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے فرمایا نام دا بڑا اثر ہے، نام دا بڑا اثر ہے جناب، نام شرکیہ نہ ہوئے او دے اندر شرک نہ ہوئے۔ صحابہ اکرام دے نام سن جنہیں عبدالعزہ ہے آپ نے ابو ہریرہ رکھ چھڑے ہے، ہاں جی اسی طرح مختلف نام نے آپ نے نام چینج کیتے نے، فرمایا نامہ دی بڑے اثرات نے، اور دنیا کہنا دے لوگوں نبی علیہ السلام نے فرمایا اللہ پاک نو محبوب بنائے عبداللہ، اللہ پاک نو پیارا نام عبد الرحمن، اللہ پاک نو بڑے بڑے پیارے نام نے، آئیے اللہ پاک نو پیارے نام نے عبد الغفار، عبد الجبار، اور دنیا کہنا دے لوگوں نامہ دا بڑا اثر ہے، نام رکھنے نے اللہ پاک نے بیٹی دی تھی ہے، نام رکھنا عائشہ ہے، نام رکھنا فاطمہ ہے، نام رکھنا زینب، نام رکھنا ام سلمہ ہے، بچیاں دے جناب سلامی نام لکھنے نے کوئی گل نہیں، جے معروف نے تے ساڈا رب بھی رحمت معروف کرے گا، جے معروف نے تے رب رحمت بھی بے شمار کرے گا۔ اپنے پتران دے نام رکھنے نے صحابہ اکرام دے نام تے رکھو، اپنے پتر دا نام رکھنے تے محمد رکھو، کہ محمد بڑا پارا جا نام ہے، بڑا ہی وزنی جا نام ہے، نام بڑی شان والا ہے، نام بڑے مقام والا ہے، پتر دا نام محمد رکھے گا تے ہو سکتا رب دی رحمت ہو جائے، اللہ پاک انہوں نیک بنا دے، محمد دی سیرت تے چلن والا بنا دے۔ سارے نمازی نے نویز لیڈ فورس والے پتر دا نام محمد رکھیا ہے، اللہ نام دے ذریعے والدین بھی اجر عطا کر تے پتر بھی نیک بنا دے۔ آئیے جناب آقا کہنا جناب محمد صلی اللہ علیہ وسلم صلح حدیبیہ دے موقع ہوتے ہیں، جناب ہن صلح ہون لئی یہ شرائط طے ہو رہی ہیں پر شرائط طے نہیں ہو رہی ہیں، مشرکین دی طرفوں بندے آ رہے ہیں تے جناب شرطاں لگیندیاں نے، پھر رولا پہ جاندا ہے۔ ایک بندہ آیا مشرکین مکہ دی طرفوں جدا نام ہے سہیل یا سہل، جدوں آیا فرمایا کی نام ہے، فرمایا سہل، تے نبی علیہ السلام نے فرمایا سہل آ گیا ہی اللہ سانیاں کر دینیاں نے،
सहल आ गया है, रब ने सानियां कर देनियां। सहल दे नाल सुलह दा बेदियां शर्तां जिहड़ियां तय पै गईयां ने। और जनाब नाम दा बड़ा असर हुंदा है। आइए जनाब बच्चे दा अच्छा नाम रखना है, इस्लामी नाम रखना है। बच्चे दी जनाब अच्छे नाम दे तो जनाब इनू पुकारना है। पुठे पुठे नाम कोई ना कोई रखने है। शिरक तो दूर नाम होए, जनाब इस्लाम दे करीब होए। कुरान पाक दे अंदरों हदीस दे अंदरों नाम होण, सहाबा इकराम दी लड़ी दे अंदरों नाम होण, मुहद्दिसीन दी लड़ी दे अंदरों जनाब नाम होने चाहिए ने। आइए जनाब हुण मैं चौथा असूल बयान करना चाहना है। हुण पुत्र दा नाम भी रख छड़िया है, मंगिया भी अल्लाह पाक दे कोलों है। जदों रब ने अता कीता है, हकीका भी कीता है। हुण इहदा नाम भी इस्लामी रख छड़िया है। हुण चौथा असूल की है? चौथे असूल दे अंदर तीन बातां बड़ियां अहम ने। पहले नंबर उते वे कि जदों बच्चा तुहाडा बोलना शुरू कर देवे, जदों तोतलियां तोतलियां गल्लां करनियां शुरू कर देवे, हुण वालदा की करे, बच्चे नूं पकड़ लवे या वालद बच्चे नूं पकड़ लवे ते उहनूं दसे अल्लाहु अकबर, तेरा अल्लाह बहुत बड़ा है, अल्लाह आसमानां वाला है। इनू कलमात याद कराए, सुबहान अल्लाह, अल्हम्दुलिल्लाह, अल्लाहु अकबर, ला हौला वला कुव्वता इल्ला बिल्लाह। कलमा याद कराए, ला इलाहा इल्लल्लाह मुहम्मदुर रसूलुल्लाह। इस्लामी तालीमात सिखाना शुरू कर देवे। ए ना होए बच्चा बोलन लग जाए ते गालां कढे ते वालिदैन हसदे फिरन। अज यार साडे बच्चे ने गाल कढी है, अज साडे बच्चे ने बदतमीजी कीती है, बच्चा साडा गल्लां करन लग्या नहीं नहीं जवानो जवाना है। बच्चा बोले ते रब दा नाम बोले, बच्चा बोले ते रब दा नाम बोले, रब दियां तारीफां करे जिस रब ने उन्हें पैदा किया है। आइए जनाब ये चौथे असूल दे अंदरों पहली बात देवे कि जदों गल्लां करन लग जावे अल्लाह पाक दियां तारीफात याद करवानियां ने। दूसरे नंबर उत्ते बच्चे नूं ये दसना है कि झूठ नहीं बोलना, बच्चे दी तरबियत करनी है। हुण वालिद साहब ने बच्चा छोटा जाए, बाहर निकले मोटरसाइकिल या कार बाहर कढी है, बच्चा दौड़दा है, कहंदा अब्बू जी मैनू भी नाल लैके जाओ। ये कहंदा नहीं घर चल, मैं तेरे वास्ते बड़ियां सारियां चीज़ां लैके आवांगा, मैं तेरे वास्ते बड़े सारे खिलौने लैके आवांगा। बच्चे नूं टरकाया, घर दे अंदर चला गया है। बच्चा सारा दोनों इंतजार करता है, अब्बा जी खिलौने लियाणगे, अब्बा जी चीज़ां लैके आणगे। जदों शाम नूं अब्बा जी घर पहुंचदे ने, खिलौने भी कोई नहीं ते चीज़ां भी, खिलौने भी कोई नहीं ते चीज़ां भी कोई नहीं। असी समझते हैं माड़ी मोटी गल है। पूरी कायनात दे इमाम जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया ये भी हकीकी झूठ है, ये भी की है हकीकी झूठ है, झूठा बंदा है। बच्चे दियां असामीदां टुट गईयां, तरबियत हो रही है, अब्बा झूठ बोली आउंदा है, अब्बा की कीती आउंदा है, झूठ बोली आउंदा ते असी की करना है। एक बंदा सी ते ओह ना बकरे बुकरे चोरी करदा सी, खानदान सी ते अपनी भैन दे घर रहिंदा सी। बकरे बुकरे चोरी करके लियाने, उन्हें ज़िबा करने खाने, ते भैन ने अपने भाई वास्ते ना सीरी रख देनी कि पकाएगा तो मगज़ खाएगा। उन्हें कली सीरी पकानी तो मगज़ खाना, निज़ाम चलता रहा। भांजा जवान हो गया, वह भी बकरे चोरी करन लग गया, खांदे रहे। एक दिन की होया कि भांजा कहन लगा मामा वखरा लथा है, मैं भी तो बराबर ते चोरी करके लियाना ना, ये मगज़ खांदा ते मैं भी मगज़ ही खावांगा। उन्हें भैन ने सीरी रखी, सैर ते हुई, इन्हें सीरी भन्नी ते मगज़ खा गया ते सीरी रख दी। भरा आया रात नूं जनाब सीरी सूरी फोली, मगज़ ही कोई ना। उन्हें कहा भी ये की होया, पूछा कि मगज़ कढ़ के खा लिया। उन्हें क्या पूछा अपने भांजे नूं पूछा तू सीरी रखी मगज़ कोई नहीं। उन्हें कहा मामा इस सीरी विच मगज़ ही कोई नहीं सी, इस सीरी दे विच मगज़ ही कोई नहीं सी, मगज़ ही नहीं सी है। ते मामा कहन लगा भैन नूं इहनूं साहब मेरे तो गां लंघ गया है, एक ही हो गया मेरे तो गां लंघ गया है।
ट्रेन हो चुके हैं। असी अपनी औलाद के नाल झूठ बोलांगे तो औलाद नोट करेगी अब्बा जी ने झूठ बोलिया है। असी जनाब घर के अंदरों निकलने हैं तेली चीज़ां लियावांगे पर चीज़ां नहीं होंदियां हैं। रात नूं बच्चा रोंदा है मां कहंदी सौ जा बिल्ली आउण लई है। आ बिल्ली आण के तैनूं डराएगी पर बिल्ली कोई नहीं होंदी बच्चा सौ जांदा है। आ निके निके झूठ हदीस के अंदर झूठ ही ने हकीकी झूठ ने। ये औलाद की कोई तरबियत नहीं। औलाद दे नाल बोलना है ते हमेशा सच बोलना है। हमेशा की करना है सच बोलना है। औलाद झट नाराज होएगी रोएगी परेशान होएगा बच्चा लेकिन आसा उम्मीदां नहीं होणगियां उन्हें पता होएगा मेरा अब्बू जो बोलदा है सच बोलदा है। आइए दूसरे नंबर उते चौथे असूल दे अंदर दूसरे नंबर उते खुद भी सच बोलना है ते बच्चे नूं सच दी तरगीब देनी है कि पुत्र झूठ नहीं बोलना सच बोलना है। आइए जनाब हुण तीसरे नंबर उते हुण बच्चे दे खाने दे आदाब शुरू हो गए ने खाना भी खाना है। हुण एदी तरबियत की करनी है पुत्र खाना खाना ही बिस्मिल्लाह बिस्मिल्लाह पढ़ के शुरू करना है। पुत्र जो खाना खा लईए पेट भर जाए ते बाद अंदर अल्हम्दुलिल्लाह कहीदा है अल्लाह पाक दा शुक्रिया अदा करीदा है। ए छोटे बच्चे की तरबियत करते जा रहे हो जिवें थोड़ा थोड़ा वड्डा होवे इनू दसना ही पुत्र हराम नहीं खाना पुत्र हराम नहीं कमाना पुत्र हराम दे लागे नहीं जाना। पूरी कायनात दे इमाम जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम सैयदना हसन रज़ी अल्लाहु तआला नु बाजार दे अंदर गए ने एक खजूर उठाई मुंह दे अंदर ढाल लई। पूरी कायनात दे इमाम जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने हसन रज़ी अल्लाहु तआला नु दी इंज गर्दन पकड़ी है आपने उहदे हलक दे अंदर उंगल मुबारक मारी खजूर बाहर कड़ छड़ी है। फरमाया पुत्र रब ने आले मुहम्मद दे उते सदके नु हराम कर छड़िया तू बाजार दे अंदरों खजूर चुकी है हो सकदा सदके दी हुई पुत्र हराम नहीं खाना है। बाहर कड़िए खजूर आपने बेखाम दिता है औलाद नु हराम नहीं खिलाना है औलाद नु जनाब हराम नहीं कमान देना है। आइए जनाब चौथा असूल है उस बाद मैं हुण पंजवां असूल बयान करना चाहना है औलाद की तरबियत के हवाले दे नाल। औलाद हुण जवान हो रही है जवानी अंदर पैर रख रही है तुहाडी ते मेरी जिम्मेदारी है। हुण ये नहीं होना चाहिए बेटी जनाब मैट्रिक करेगी बेटी डिग्रियां हासिल करेगी फिर मैं निकाह करांगा नहीं हो नहीं नौजवान है इस्लाम दी तालीम है नहीं। और दुनिया के ना दे लोगों बड़े बड़े लोगों को मैं वेखिया है अल्लाह पाक सब दियां इज्जतां दी हिफाजत फरमाए लोग डिग्रियां दा इंतजार कर रहे होंदे ने बेटी वारत दी जनाब पग रोल रही हुंदी है लोग बेटियां दा इंतजार डिग्रियां दा कर रहे ने बहना वीरां नूं बाजार अंदर सलील करा रही है ना ना इंज दे कम नहीं जे करने हैं। ये नहीं सोचना मेरा पुत्र पैरों सिर खड़ा होएगा मेरा पुत्र कारोबार करेगा फिर मैं शादियां करांगा। इस्लाम ने तालीम नहीं दी थी जवानी अंदर पैर रखे तो जनाब वक्त दे नाल निकाह करना है। आइए पूरी कायनात इमाम जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम आप तशरीफ फरमाने एक सहाबी आए कहने लगे अल्लाह पाक दे पैगंबर जी मैं निकाह करना चाहना है। आपने फरमाया तेरे को माल है वे हक महर है वे कहने लगा अल्लाह दे पैगंबर जी कोई चीज भी मौजूद नहीं खान वास्ते भी कुछ नहीं ते हक महर देने वास्ते भी कुछ नहीं। पूरी कायनात दे इमाम जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने ये नहीं फरमाया है पहला कला भूखा मरना है फिर नाल वाली भी भूखे मारेगा है और जा कमा घर बना अच्छा घर बना अच्छी सवारी ले पहला रोजगार लब किसी कारोबार लग नहीं नहीं। फरमाया कुछ कुरान पाक दा हिस्सा याद वे फरमाया अल्लाह दे पैगंबर जी छोटियां छोटियां सूरतां याद ने फरमाया निकाह कर हक मैं दे अंदर जेड़ियां सूरतां याद ने अपनी बीवी नू याद
کروا ہے اے تیرا حق میرے پوری کائنات امام جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ نے صحابی دا نکاح پڑھایا ہے نکاح پڑھاؤں تو بعد نے اپنی بیوی نو صورتاں یاد کرائیاں ہیں حق مہر دے اندر ہے اور دنیا کائنات دے لوگوں ایک کون لوگ نے رضی اللہ عنہم ورضو عنہ جنہوں اللہ پاک نے سارے واسے نمونہ تے آئیڈیل بنایا ہے جنہوں تے رب راضی تے اے میرے رب تے راضی نے نئی ڈگریاں دا انتظار کرنا نئی جناب بچیاں دے پیرے سر کھڑے ہون دا انتظار کرنا نئی کیسے ایسے وقت دا انتظار کرنا کہ ذلت دا سبب بنے بر وقت نکاح کرنا ہے آئیے ہن میں نوجوان واسے بیٹیاں تے براواں واسے تے نوجوان واسے پیغام دینا چاہنا ہے اپنے والدین دی پسند نو پسند رکھنا ہے اے دے اندر رب نے بڑیاں رحمتاں رکھیاں نے اے دے اندر میرے رب نے بڑیاں برکتاں رکھیاں نے اور نہ انج دے نوجوان جملے بولیا کر میرے ابا جی نے زندگی تھوڑی گزارنی ہے میرے خاندان نے زندگی تھوڑی گزارنی ہے میری امی نے زندگی تھوڑی گزارنی ہے میرے بھائیاں زندگی تھوڑی گزارنی ہے انج دے جملے نہ بولیا کر وڈیاں دی جیڑی رضامندی ہے وڈیاں دی جیڑی پسند ہے میرے رب دی رحمت ہے جدوں وڈیاں دی پسند دے نال شادی کرائے گا جدوں اپنے باپ دی پسند تے چلے گا اولاد بھی اللہ پاک نیک دے گا اللہ پاک رحمتاں بھی بڑیاں کرے گا اپنی پسند نو قربان کر اپنے وارد دی پسند نو پسند کریا کر میں تینوں تھوڑا جا اشارہ دینا چاہنا ہے سیدنا ابراہیم علیہ السلام نے پتر جناب مکے دے اندر بیت اللہ دے اندر جناب پتر نے شادی کرائی اسماعیل علیہ السلام ایک دن ابا جی فلسطین دے اندروں چل دے نے میں پتر نو ملن واسطے جا رہا ہے جدو آگے پتر دا دروازہ کھڑکایا ہے پر پتر کر کوئی نہیں نونو پوچھا کتے فرمایا کوئی پتہ نہیں فرمایا کدوں آئے گا فرمایا تو کوئی ٹائم نہیں بے ٹائم میں عمدہ جاندہ ہے ایسے جملے بولے جڑے رب نو بھی پسند نہیں جڑے خلیل نو بھی پسند نہیں آپ نے فرمایا ہے انج کری جدوں ہی آوے انہوں دس نہیں دروازے دی دہلیز چنگی کوئی نہیں انہوں بدل دے اور دنیا کے نات لوگ اسماعیل علیہ السلام آ رہے نے جناب بازار دے اندر داخل ہوئے نے داخل ہوندے خوشبوواں پائیاں نے ایتے خوشبو میرے ابے دی چھاپ دی حضرت نو تھانگ ہے سی ملنے دی باپ دی جدو کار دے اندر آئے پوچھیا کون آیا سی فرمایا ایک ہستی آئی انج دے سوال کیتے نے جاندے پیغام آوے اسماعیل علیہ السلام کہنے لگے ہیں گھر دے اندروں نکل جا اس گھر دے اندر کوئی جگہ نہیں تینوں آج تو بعد طلاق ہے اے نہیں آکھے اسماعیل علیہ السلام نے زندگی میں گزارنی ہے پردیس دے اندر میں رہنا ہے بیت اللہ دے اندر میں کلا رہنا ہے جنگلہ دی زندگی میں کلا گزارنا ہے میں اپنا کار کیوں برباد کرا ابا جی نے زندگی تھوڑی گزارنی ہے اور نہیں طلاق دے چھڑی ہے اگلا نکاح کیتا ہے پھر ابراہیم علیہ السلام آئے نے جناب دروازہ کھڑکایا ہے نہ انہیں دیکھے بزرگ دروازے اٹھے آیا ہے بڑے احترام نال بٹھایا ہے کھانا کھلایا ہے امام ابن کثیر رحمت اللہ علیہ لکھ دینے ہیں باپ دا چہرہ توایا ہے داری توائی سبت اسراد ختم کیتے ہیں پوچھا کنج دا گزارئی کنج دا نظام ہے فرمایا لوگ ناج کھاندے نے اسی رات دن گوشت کھانے ہیں الحمدللہ میرا خامد بڑا اچھا ہے جناب اچھی گفتگو کی تھی ہے ابراہیم علیہ السلام کہنے لگے ہیں جدوں گھر دے اندر تیرا شوہر آئے جدوں اسماعیل علیہ السلام گھر دے اندر آنے کہنا سارا نظام ٹھوئی گئے ساری دنیا بدل دیوی پر جگاٹ نہیں بدلنی ہر چیز بدل دی تے بدل چھڑنی پر جگاٹ ضائع نہیں یہ کرنی اسماعیل علیہ السلام گھر دے اندر آئے جدوں پیغام ملیا ہے اسماعیل علیہ السلام کہنے لگے الحمدللہ
اے اللہ والیے تینوں نبی اسماعیل نے پسند کیتا تیریاں خلیل تعریفاں کیتیاں نے رب نے اسمانوں تے تیری عظمت نو بلند کر دیتا ہے لے کے اپنے والدین دی پسند چھڈ اپنی پسنداں ایتھے ہی بس نہیں پھر میرے رب نے ایسی لڑی دے وچوں پوری کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم پیدا کیتے نے اور قیامت تک اس لڑی دے رب نے اثرات رکھے نے باپ دی پسند نو بہنا پسند کرنا ہے اور نوجوانا باپ دی پسند نو پسند کرنا ہے تے رب نے اگلی زندگی اندر بھی رحمتہ کرنیاں نے اینے تربیت اولاد دے اہم اصول اللہ پاک سانو اپنان دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.